اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئینا عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے محمد بعد او دا ذکر کون کرے گا اللہ فرمایا کملی والیا تیرا میرا وعدہ ریا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے عرض کی تھی اللہ میرا ذکر تے جاری رہے گا عرض کی تھی اللہ نسل کی میں جاری ہوئے گی عرض کی تھی اللہ نسل پترہ تو جاری ہو دیانے میرا پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری ہوئے گی فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورا جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لما الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاة و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول مخدوم اہل سنت مخدوم المشائخ حضرت صاحبزادہ پیر سید عمران احمد شاہ صاحب ولی دامت برکاتہم العالیہ زب و زینت آستان عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری صاحبزادہ واللہ مرتبت آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیر سید طاہا علی احمد شاہ صاحب دامت برکاتہم القدسیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام عزیز القدر حاضرین کرام اجداء پاکیزہ اجتماع 6 اولیاء کرام دا عرص مبارک
آستانہ عالیہ دربار عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ اقدس وچ انعقاد پذیرے دعا گوہاں کہ اللہ رب العزت اس در اقدس نو ہمیشہ قائم تے دائم رکھ کے شاہ جی قبلہ دا سایہ ساڑھے سارا تے ہمیشہ سلامت فرمائے اور یہی دعا کرنے میں اور تسی کہ صدا بہار روے سب آگے کدے خزانہ آوے ہوون فیض ہزارہ تائیں ہر پکھا پھل کھاوے ساڑھا ایک بابا نہیں مانتے تھے 6 ولیاں دور سے 6 اولیاء دورس مبارک ہے ساڑھا ایک ولی نہیں مان تو اللہ رب العزت نے منو توانو سعادت نصیب فرمائی کہ ایک مرتبہ پھر اس در دولتی اللہ کریم نے حاضری نصیب فرمائی وقت دی قلت ہے میں اپنی بات بلا تمہید شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی سورہ کوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی صورت عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی صورت ہے اس سورہ مبارکہ دے تحت مفسرین نے فرمایا کہ اللہ رب العزت نے اپنے حبیب لبیب علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تے کافران دے ایک سردار جدا نام عاص بن وائل اجتماع کفار چھٹ کے کہنے لگا کہ خبردار محمد کو پتھر نہ مارے نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہوں تنگ کرے کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے کہنے لگا کلمہ نہیں پڑھیا در اصل محمد دا پتر کوئی نہیں تو فکر دی گل کوئی نہیں کہ محمد دے بعد ہن محمد دا ذکر کسے نہیں کرنا آج جڑا اسلام دا دروازہ محمد نے کھولیا ہے محمد دے بعد آپ ہی بند ہو جانا ہے کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں تے او دے بعد او دا ذکر کنے کرنا ہے دوسرا جملہ بولیا کہنے لگا نسلہ پترہ تو جاری ہوں دیانے تے محمد دا پتر کوئی نہیں او دی نسل بھی جاری نہیں رہنی اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب چکے سے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے عاص بن وائل نے 3 جملے بولے تے نبی پاک دی سما تک پہنچے نبی کریم نے ایک تے پتر دے جاون دا غم تے دوسرا شریکان دے مہنے غم ڈبل ہو گیا دگنا ہو گیا رسول کریم نے رو کے آسمان والے بکھیا حضرت خواجہ دائم الحضوری قصوری دی بارگاہ چ آن والے ہو محبوب روندے نہیں وکھے جاندے تسا نہیں بولے پر میں جملہ تبدیل کر دینا پاویں رب ہی ہوئے پر محبوب تے روندے نہیں نہ وکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے شجی جدے سر تے رب نے 9 لاکھ دا تاج پایا ہوئے اللہ نے یار دی اکھ دا اتھرو وکھیا اس ویلے رب کائنات نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی ان 3 آیات بینات جو اللہ نے کافران دے 3 مہینے دے جواب بھی دے دیتے تے قیامت تک یار نو تسلیاں بھی دے دیتی ہیں پڑھئے قرآن بھائی آج میں تو انہوں سیدان دے بوئے تے بے کہ سیدان دی شان سنان لگا بھائی کہ آج جڑا دارے ایک ایسا عظیم دارے ایک قرآن تے حدیث تو سنو تے انشاءاللہ اپنے قلوب و اذہان و منور کرو رات تقریباً 3:30 ہونے والے نے اس ویلے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ نہیں ہے نا پر تسی میں نے یقین ہے کہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ گے کہ مدینے آواز جاوے گی جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ حضرت آمین فرمان پھر قبول ہی قبول میری دعا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے او شاہ جی قبلہ نجفالہ دے نال عمرہ کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے جے سنے سٹیج والے سارے بولن تے یا اللہ جاگ دیا محفل جی کملی والدہ دیدار کرا دے ہون کام میں تے رکھیا جبے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جائے صبح پوچھن لوگ کہ تیرے گلے نو کی ہویا
تے آخری راتی میں دائم الحضوری کی سوری گیا تے کملی والے دی یاد دا ذکر سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئینا عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے محمد بعد او دا ذکر کون کرے گا اللہ فرمایا کملی والیا تیرا میرا وعدہ رہا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے عرض کی تھی اللہ میرا ذکر تے جاری رہے گا عرض کی تھی اللہ نسل کی میں جاری ہوئے گی عرض کی تھی اللہ نسل پترہ تو جاری ہو دیانے میرا پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری ہوئے گی فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورا جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لما عرض کی تھی اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا مہاں دینا والیا تیری اولاد میں علی دے سلب جے رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جے سید ہونگے ہر ملک جے سید ہونگے قیامت تک سید نبے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دین آل نبی دی اے سید اولاد علی دین سید اولاد علی دین آل نبی دین میاں محمد بخش نے دا ترجمہ فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جان دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جان دی اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والیا ایک پتر لے کے سن کو سرے عطا کر دیتا ہے سونے تیری شاہ جی فرماد نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرِ پڑھی جاؤ آؤ مل کے پڑھنے آؤ اللہ نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے پتر لے کے کوثر دے دیتا ہے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا سونے پتر لے کے کوثر دے دیتا ہے کملی والے کثرت بھی زیادہ نہیں آخ دینے کثیر بھی زیادہ نہیں آخ دینے کوثر بھی زیادہ نہیں آخ دینے پر کثرت کثیر ہوتا جڑا گنیا جاوے پر جدو محمد آن دی باری آئی فرمایا کملی والے ایک پتر دی گل کر دے میں تینوں انہیں پتر دے دینے نے لوگاں دی گنتی مک جانی ہے تیری اولاد نہیں فرمایا دنیا دی گنتی مک جانی ہے سنیا تیری آل نہ مکے گی فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سیدہ زہرا پاک نے او لوکاں دیاں نسلہ پترہ دجاریوں دیاں نے اے اس کوثر دی گل کر رہے ہیں جدے وچوں رب نے محمد دی نسل جاری کیتی ہے لوکاں دیاں نسلہ پترہ دجاریوں دیاں نے محمد دی نسل سیدہ زہرا جاری ہو گئی لوگی کہندے نے سید نبی دی آل کیویں نے لوگی کہندے نے سید نبی دی نسل کیویں ہو گئے نسلہ پترہ دجاریوں دیاں نے آمد نکران سناوا اللہ فرمایا وَمِنَ ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ
ہارون وکذالک نجزی المحسنین. اللہ نے آدم دی نسل دا ذکر فرمایا سا داؤد نے آدم دی نسل جب پیدا فرمایا, اسا سلیمان نے آدم دی نسل جب پیدا فرمایا, اسا ایوب نے آدم دی نسل جب پیدا فرمایا, اسا سلیمان نے آدم دی نسل جب پیدا فرمایا, اسا موسیٰ نے آدم دی نسل جب پیدا فرمایا, اسا ہارون نے آدم دی نسل جب پیدا فرمایا. آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا بزکریا بیحییٰ بعیسیٰ بالیاس کل من الصالحین. اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جب پیدا فرمایا. عرض کی دی اللہ سارے نبی دی آدم دی نسل نے, عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں, آدم سارے دے دادا لگ دینے, عیسیٰ دے تے نانا لگ دینے. عرض کی دی اللہ پھر عیسیٰ آدم دی نسل کی میں ہو گئے. اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے, عیسیٰ ماں مریم بلو آدم دی نسل ہے. دائم الحضوری قصوری دی بارگاہ جاؤنا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے, پھر فاطمہ دا حسین بھی محمد دی نسل ہو سکتا. دلیل دی سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ. لجپال قرآن کہندا کہ عیسیٰ آدم دی نسل ہے, تے آدم تے عیسیٰ دے نانا لگ دے نے, تے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے, تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا. میں ایو کہنا چاہنا تھا کہ آج اسی نسل رسول دی بارگاہ چاہے بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا لیے او بندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ. اسی نسل رسول دی بارگاہ چاہے آؤ میں اس سیدہ زہرہ پاک دا ذکر خیر چھڑا جنہوں نے قرآن نے الکوثر رکھے آئے. الکوثر میرا دل کردہ پہلے حاضری سائنس سردار دے دربار تو لگوا کے تو انہوں پہچان نہ دساں کہ اسی کس حضور دی بارگاہ چاہ سیدہ کائنات دی بارگاہ چاہ حاضری پیش کرن لگے ہیں. پڑھاں جا کو سبحان اللہ. یار سننی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا. سائنس سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ, دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ. اے دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ, مولا علی دے گھر دا سنگھار سیدہ, اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ. اے بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ. او جنت دی حکمران دے سالار سیدہ, اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی. اے ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی. ان نبیاں
تاجدار دی لمخار سیدہ اور جیڑا اس منگتے دروازے دا منگتا بن کے آیا ہے ہاتھ بلند کر کے میرے نال ایک باری مل کے پڑے آج کہ سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے او درباد آئے جتھے بڑے بڑے آگے کہندے نے الہی بحق بنی فاطمہ کہ پر کون ایمان کنی خاتمہ اگر دعوت مرد کنی ورقبول منو دست و دامان آل رسول اس آواز دے کہہ رہے ہیں سردار جو بھی منگے نائی درے تو منگے سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار سیدہ کہ او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کوڑ دا کلندر تو ہڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے جکدے تیرے باپا دی شریعت نے منع نہ کیتا یوندا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کروں کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا سیدہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں پر کی کراں تو اڑے بابا دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں گرامی قدر ایک دن اماشا صدیقہ تے حضرت سیدہ زہرہ ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودری دی بیٹی ہوئے ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے کہہ لگیاں تسی ام المومنینوں مقام تو اڈا بڑا ہے پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں فرمایا فاطمہ زہرہ کیوں اکھیا تسی ام المومنینوں پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد الرسول دی بیٹی اماشا بھی بڑیاں فقیہ سان فرما لگیاں زہرہ میرا تیرا کہا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی پر اے دنیا دیا گلہ نے حشر دے دیاڑے لگ پتا جانا ہے جدو جنت چتوں علی نل جانا ہے میں نبی نل جانا ہے اماشا دا جواب سن کے نہ سیدہ زہرہ چپ جیاں کر گیاں علماء فرما دنے اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ تو اٹھ کے سیدہ زہرہ دا متھا چومے آؤ سیدہ زہرہ پاک دا سر سینے نہ لایا اے رو کے فرمان لگیاں زہرہ اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنی ہے یا اللہ میں نو آشا نہ بنا دا زہرہ دے سر دا والی بنا دے دا میں نے زہرہ دے سر دا والی بنا دے دا اور جتے ہم آشا دعا کرنا یا اللہ میں نے زہرہ دے سر دا ایک والی بنا دے دا کیا رسول اللہ دی بیٹی دی عظمت ہے حضرت امام مالک امام مدینہ جنہ ساری زندگی مسجد نبی دے وچ بیٹھ کے گزاری زندگی چ اکو حج کرن مکے گئے موڑ مکے مدینے تو نکلے نہیں پوچھا کسے نے کہ حج کرن ہی ٹور جاؤ فرمایا اکو ہی فرض ہوندہ کر آیا ان مدینے تو باہر نہیں نکلنا کدھرے مدینے تو باہر موت ہی نہ آ جاؤ
مسجد نبی چ بیٹھ کے ساری زندگی درس حدیث دیتا. ایک دن درس دے رہے تھے, ایک نوجوان اٹھ کے کھلو گیا. انہیں عرض کی تھی حضور ایک سوال ہے. فرمایا کی سوال؟ کہنے لگا سرکار قرآن مجید چاہتا ہے کہ مریم علیہ السلام عورتاں دی سردار ہے. حدیث پاک چاہتا ہے کہ حضرت آسیہ تے حضرت اما خدیجۃ الکبریٰ عورتاں دی سردار نے. تے ذرا مسئلہ دسیو تے فیصلہ فرمایو عورتاں دی سردار کون ہے؟ امام مالک امام مدینہ نے فرمایا, حضور نے فرمایا الفاطمۃ بضعۃ منی, فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے, میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. فرمایا میں تے کسے مرد نو بھی ٹکڑے محمد دے برابر نہیں سمجھدا. 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات اتفاق ہے, کسے مسلک دا اختلاف نہیں اس بات ہے کہ اس ویلے اس زمین دا ٹکڑا جتھے نبی کریم آرام فرمانے یعنی قبر مصطفیٰ, جتھے اس ویلے حضور آرام فرمانے زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. دائم الحضوری قصوری آن والے ہو, میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا, میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں. زمین دا ٹکڑا لگ جے تے افضل ہے تے جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے. ہن میرا دل کردا میں تانوں سیالکوٹ دے کلندر تے لاہور دے درویش مصور پاکستان علامہ اقبال دی بارگاہ چ لے چلاں. اقبال نے کتنا بہترین تخیل پیش کیتا تے سارے فیصلے کر دیتے کہ عورتاں دی سردار کون ہے. اقبال فرماتے ہیں کہ قرآن کے اندر مریم عورتاں دی سردار ہے. کیوں؟ کیونکہ مریم کل ایک عظمت ہے. وہ عظمت کی ہے کہ عیسیٰ دی ماں ہے. وہ عیسیٰ دی ماں عظمت ہے. پر آذرہ سید کائنات دی بارگاہ چ چلیے, اتھے کنیاں نسبتات عظمتان ہیں. پہلی کیڑی سناواں جی آکھو سبحان اللہ. تساں نہیں بولے نہیں تے سنا میں دینا سی. جدہ کھائیے اودا گائیے, جڑا جڑا کمائی تے پالدہ ہاتھ نیوہ رکھے, جدہ لنگر مدینے ہوندہ او بولے سبحان اللہ. اقبال نے فرمایا نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین اور بانوے مرتضی مشکل کشا شیر خدا اور مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار میں کی پڑھیا ہو آسان لفظہ سمجھا دے وہاں. فرما دینے تین نسبتانے, پہلی کہ نور چشم رحمت للعالمین. پہلی نسبت اے وے کہ رحمت للعالمین دیا اکھاں دا نور تے بیٹی ہے. دوسری اے وے کہ بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا. دوسری نسبت عظمت اے وے کہ مولا علی تے شیر خدا دی بانو تے بیوی نے. پر تیسری نسبت کہتے ہیں مادر مرکز پرکار عشق. جنہ جنہ میٹرک دے پیپر زندگی چ دیتے نے نا, انہوں نے یاد ہوئے گا تو ہڈے بستے تے بیگ چ ایک جومیٹری ہوندی سی. اس جومیٹری چ ایک پرکار ہوندی سی. اس پرکار دے دو نوکاں ہوندیاں سن. ایک نوک رکھ کے نہ ورک دے ہوتے تے دوسری نوک چ پینسل لگا کے اس طرح کر کے گول گھما کے دائرہ لگائی دا سی.
وہ جدو دائرہ لگ جاندہ سی تو اس دائرے دے درمیان ایک چھوٹا جا نقطہ بن جاندہ سی جتھے پرکار دی نوک رکھی دی سی وہ دائرے دا درمیان ہوندہ سی وہ دائرے دا درمیان ہوندہ سی اقبال فرماندہ ہے مادر مرکز پرکار عشق اقبال فرماندہ ہے وہ جڑا عشق دی پرکار دے نال دائرہ بنے نا اس دائرے دے درمیان جو جڑا نقطہ ہوندہ ہے وہ دا نا حسین ہے تو اس حسین دی اممہ دا نا زہرا ہے اقبال تیرے تخیل تو صدقے اقبال کہندہ مرکز پرکار عشق مادر آن مرکز پرکار عشق مادر آن قافلہ سالار عشق وہ کہندہ وہ جڑا قافلہ دا عاشق قافلہ عاشقان دا قافلہ نا او دا سالار تے سردار حسین ہے اس حسین دی اممہ دا نازہ ہے آویخ نسبتاں میں نو آسان لفظہ جنج بھی کر دینا کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے جدہ عقیدہ میرے عقیدے نارادہ اشارہ کر کے آگو سارے مالک نے دو جہان دے بچے بطول دے یہ بچے بطول دے بھائی مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی ادھوں کہندے سی جد حضور میں صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابیا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے جی میں لے کے چلنا ادھر بھی لے کے چلنا میرے نبی نے فرمایا فدا کی امی و ابیا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان تے میرے ماں پہ تیرے تو قربان ہو جان کہندے سی جد حضور میں صدقے بطول دے میری ملت دے نوجوانوں پیار کنوں نہیں ہوندہ بیٹیاں نال کنوں نہیں پیار ہوندہ بیٹیاں نال پر حضور دا پیار کوئی وکھرا سی حضرت شیخ محقق فرما دینے کہ مولا علی دا گھر تھوڑا جا دور سی ایک دن بیٹی روندی آگی تیرز کی تھی بابا بھی نے نہیں دور بھیجیا جی توڑے باج نہیں رہا جاندہ فرمایا بیٹی کی چاندی ہوں عرض کی تھی یا رسول اللہ جڑے توڑے گوانڈی صحابی نا حضرت عبداللہ بن زید انہاں نو کبو کہ میرنا بٹاندرہ مار لو اوتھے چلے جانتے میں اس گھر توڑے گوانڈ آ جاؤں نبی پاک نے فرمایا بیٹی وہ بچیاں والا نکے میں بے گھر کر دے ماں وہ تے چلیاں گئیاں پر رات نو صحابی آگے تے آکے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا سیدہ زہرہ پایا کہ اس مکان اچھے تشریف لکے ہونا چاندی ہے تے تسی بھی یہی چاندے ہو فرمایا جی عرض کی تھی پھر بیٹی نو ہونی پیغام بھیجو کہ آج ہی آ جان فرمایا تو کتے جاویں گا عرض کی تھی سونیا تو تے تیری دھی راضی روے میں کدھر ککھاں دی کلی پاکے گزارے کر لوں گا گوانڈ آئیاں نا جدو گوانڈ آمد تنو پیار سناؤں میرے نبی تو او جڑی دیوار سی نا وہ برداشت نہیں درمیان چی کوئی دیوار سرکار نے اس دیوار چی کھڑکی کھول لی ساورا دن کھڑکی چو بیٹی نو ٹور دیاں پھر دیاں ویکھنا پھر بھی برداشت نہیں
5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے، پیار کر کے شفقت کر کے متھا چوم کے پھر اپنے گھر ہوندے نے، پھر بھی برداشت نہیں۔ شیخ محقق فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا تے پھر دل کرے بیٹی نو مل کے آواں۔ میرے نبی اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چائے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پھیلاوے، متھے تے پسینے دے قطرات ہیں۔ اے بیٹی کالج تو یا جاب تو واپس آوے تے روٹی پکاوے تے ماں پتہ کی کہندی ہے تو تھکی آئی، تو پیچھے ہو تیری ماں تینوں روٹیاں پکا کے دے دی۔ اتھے ماں ہے کوئی نہیں۔ کملی والے بیٹی دے متھے تے پسینے دے قطرات وکے تے شفقت پدری تو برداشت نہ ہویا۔ فرمایا بیٹی ہٹ جا، پیڑے بنا کے دے، میں تیرا پاپا محمد تینوں روٹیاں پکا کے دے۔ پھر کائنات نے منظر ویکھیا، رسول اللہ دی دھی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا دولہ تندور وچ روٹیاں پھیلا ہوئے۔ چند روٹیاں لگا کے میرے آقا اپنے حجرے چاہ گئے۔ اجے کملی والے آ کے بیٹھے تے سیدہ بھی پردہ کر کے آگئی، میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے۔ وہ میری تقریر مک گئی ایسے جملے ہوتے، یارو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی ہے جاتی ہے۔ وہ جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے کیڑی گل رہ جاتی ہے، پیچھے کیڑی گل رہ جاتی ہے۔ رسول کریم نے اٹھ کے بیٹی دا متھا چمیا، بیٹی بابے دا ہاتھ چمیا۔ رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹی میں تے ہن مل کے آ رہے ہوں۔ عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں۔ فرمایا بیٹی کیوں؟ عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں او پک گئیاں، پر جڑیاں تسی لائیاں او نہیں پیاں پک دیاں۔ متھا چوم کے سینے لا کے فرمایا دیئے تے دنیا دی آگے، کدے دوزخ دی آگے بھی آ جائے تے روٹیاں نہیں پکنیاں، ہاتھ محمد لگ گئے، ہاتھ محمد لگ گئے۔ میری ملت نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے، او دی آشان ہے تے جدے وچ محمد دا خون ہوئے، جدے چو خون ہی محمد یا ربی دا ہوئے۔ حال حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کے بے لو سطینت پہ لاکھوں سلام۔ وہ جنہ دیا رگاں چو مصطفیٰ دا خون دوڑ دا ہوئے، کیا بات ہوں دی، وہ جنہ دیا رگاں چو نبی دا خون ہوئے۔ صدقے جاواں سج قبلہ آپ دیا محبتہ دے شفقتہ تو اڈا چہرہ انور وے کے یقین کرو میرے دل دی دنیا بدل جا دی ہے۔ اللہ تعالیٰ آپ دا سایہ ساڑھے سرتے ہمیشہ سلامت آباد فرمائے۔ آؤ میں آخر تے نا حضرت سخی سلطان باہودہ ایک شیر ایک کہندے نے میرے مرشد دی بارگاہ چو پیش کر دے ہو، جڑا مرشد والا بیٹھا ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ آرباندے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے میلے ہتھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے جم جم جیوے اے مرشد باہو جوگ بے شک جی ماشاءاللہ شاہ جی فرما رہے ہیں کہ او جڑا پچھلے سالے کو پڑھیا او بھی پڑھ دے ہو اے جم جم جیوے اے سونا مرشد باہو جڑا لوں لوں دے بچ بسے شاہ جی فرما رہے ہیں وہ بھی پڑھ دے ہو حضرت خواجہ غلام فرید فرما دے ہیں آپ فرما دے ہیں عملہ والے لنگ پار گئے بے عملے گو دے کھام دے غلام فریدہ اٹھ بن نہیں دے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے
صابر پیر جناب دے غلام فریدا ڈبن نہیں دے دے صابر پیر جناب دے غلام فریدا ڈبن نہیں دے دے کامل پیر جناب دے غلام فریدا ڈبن نہیں دے دے کامل پیر جناب دے غلام فریدا ڈبن نہیں دے دے کامل پیر جناب دے او غلام فریدا ڈبن نہیں دے دے کامل پیر ساڈے اے غلام فریدا ڈبن نہیں دے سونے پیر ساندے اے غلام فریدا ڈبن نہیں دے اے جڑے پیر سونے ساندے اللہ تعالیٰ اس ڈیرے تے بیڑے تے بنیرے نو سید زہرا پاک دے بیڑے دا صدقہ میں شابات شاد رکھے